پاگل آں یا تینوں سمجھ آؤن والا کوئی نہیں۔ کیا ہوا جان؟ اج جداں دی ٹھنڈ پین ڈئی اے، کتھوں سودا اکو جیہا۔ ایہہ تاں اوہ نحس موسم اے، سودا خوردبین نال لبھنا پیندا۔ ایک جیسا ہوتا ہے جان، آپ کو نہیں پتا۔ دیکھو کتنی ٹھنڈ لگ رہی ہے مجھے۔ اوہ تاں مینوں وی لگ رہی اے۔ ہاتھ تو گرم کر دیں۔ ہیں؟ اتنی شال لی ہے۔ آؤ، لیاؤ۔ او کی اے، توں آ جا۔ غلطی سامنے آ، جدوں سمجھنا۔ ایہہ تینوں میں دس دیاں، ایدھر میری کوئی گل نہ بنی تے اگلے دو کو دن میرے توں کڈھاؤنے آ۔ ایہہ تیرے نال وعدہ بئی کوئی ظلم نہیں، کوئی تشدد نہیں۔ ہلکا جیہا، ہاں، بس۔ ذہن بنا، ذہن بنا میرا بھرا، ذہن بنا۔ اوئے ہوئے۔ جی جان۔ جی، آپ کو مس کر رہی تھی بہت۔ میں تینوں آپ اینا مس کر رہیا۔ ایتھے اے میرے بھانجے دا ویاہ۔ اچھا، پھر؟ میں جانا اک دو دناں واسطے ویاہن اوہنوں مری۔ تے جے توں نال چلیں تے اوتھے ذرا لطف۔ مری مجھے بہت پسند ہے جان۔ اوتھے لطف آ۔ بھائی جان۔ ہاں جی۔ سویرے 5 وجے لین آئی دا۔ کون ہے چولا، کون ہے؟ ہاں؟ کون ہے؟ میں اس کی جان ہوں۔ جان، میری زندگی۔ اچھا، ایہہ تیری جان اے؟ ہاں۔ ایہدے بارے کہہ رہے سی مینوں بئی تیری خاطر میری جان وی حاضر اے۔ ایہنوں فیر بھیج دینا، توں آ جا۔ مرے توں۔ آ جا توں، نہیں توں آؤنا تے اوہ تاں منیا ای کھڑا۔ کون منیا کھڑا؟ کاکی۔ جی۔ پیار کردی ایہنوں؟ بہت۔ ویاہ کرنا؟ ویاہ کرنا میں۔ اوہدی صحت ویکھ لے، تیرا تھلے سٹیکر بن جانا ای۔ اتنا پیارا سا تو ہے، گولو مولو سا۔ ایہہ بابا، ایہہ بچہ تاں اللہ معافی دیوے، جدوں پیدا ہویا، بچہ پیدا ہویا مسجد چ اعلان ہوندا، "حضرات، بشیر کے گھر بیٹا پیدا ہوا، مبارک ہو۔" جدوں ایہہ معصوم پیدا ہوئے، اعلان ہویا، "حضرات، اکرام دے گھر صبح 6 وجے دا پتہ نہیں کی ہوئی جا رہیا، ہوئی جا رہیا۔" تے جدوں ایہہ موصوف پیدا ہون والے سی، ہاں۔ اتنے کمزور، الٹراساؤنڈ کرایا۔ ڈاکٹر نے کہیا، "بھین میری، ایہہ سمجھ نہیں آ رہی، سائیڈ تے کوئی چیز چمبڑی ہے۔" اینا کمزور سی۔ بیٹھو، تشریف رکھو۔ بھائی، بھائی، فیر میں ایہدا جمنا جماؤن وی کرنا میں۔ انگریز دا۔ اتنا ایہہ کمزور سی بھاجی، میں تہانوں دساں، توبہ۔ ایہدی والدہ اوہناں دے نا، جیہڑے ایہدے ابے دی روٹی لے کے پنڈ جا رہی اے۔ ایہہ کھالا ٹپی اے، پچھوں اک بندہ کہندا، "ماسی، تیری کوئی چیز ڈگ پئی اے۔" اوہنے ایہہ کر کے دیکھیا کہ ہاں، کہندی، "ایہہ تاں میری اے۔" ہور کوئی میرے بارے چ اویئرنیس؟ جمدا ای نامراد سی ایہہ تے۔ جی، جی، ایسا۔ بچہ پیدا ہوئے تے اوہنوں پیمپر لگدے نیں، ایہنوں جمدے نوں تمبو لگا سی۔ موصوف اتنے کمزور۔ ہاں جی۔ پیمپر لگن دی وی جگہ نہیں، اینی تے ٹوٹل سی۔ میگنیٹک سی۔ کوئی سمجھ نہیں آ رہی بئی کی لائیے۔ ڈاکٹر فیل، دائیاں فیل، نرساں فیل۔ بالآخر تن سائنسدان بلائے۔ اوہ آپس چ سر جوڑ کے بیٹھے، اوہناں نے کہیا بئی کی کیتا جائے۔ اک سمجھدار سی وچوں، اوہنے کہیا، "جی میرے کول حل ہے۔" ماچس دی تیلی لئی، اوہدے تے ہلکا جیہا روں لپیٹیا۔ ہور کچھ؟ اگوں دھپ آؤنی اے، پسینہ آؤنا ای، ایتھے چھوٹا وائپر لوا لئیں، پی پی پی۔ وائپر میں لوایا، میں بھل کے لوا بیٹھا رکشے والا۔ اچھا۔ میں توں پھڑ کے ہلاؤنا آیا نا۔ چول دے بچیا۔ ساڈے توں نالائق۔ انی دیو۔ آؤ جان۔ کیسے کیسے لوگ آتے ہیں جان۔ ہاں، یہ ہمارے دل کو جلانے آتے ہیں۔ جلتے ہیں۔ ہور سنا اوتھے۔ ہاں جی۔ گل اگے نکل پئی اے، توں جا کے گیزر چلا دے۔ سر جی، تن سواریاں پوریاں کرو، میں وی جانا۔ ہیں؟ تن سواریاں پوریاں کرو، میں وی جانا۔ ایہہ لیڈی سیٹ اے، توں ایدھر ٹاپے تے آ جا۔ اچھا جان۔ جی۔ پتہ کی اے سوہنیا؟ محبت ہو گئی اے تیرے نال۔ ہائے، میں صدقے، سچی؟ ہاں، ویاہ ہن کرنا۔ کدوں؟ جدوں توں کہیں۔ چلو، اج ہنے باہر جاواں گے نا، ہاں۔ ویاہ کر لاں۔ جیہڑا مکرے۔ جیہڑا مکرے۔ ایہہ ڈرامے دی گل نہیں آ۔ بچاؤ مینوں۔ ہیلو۔ ہاں جی۔ اوئے دھد، ایہہ کی کرن ڈئے آ؟ اب یہ کون ہے جان؟ ایہہ کون اے؟ ایہہ ایتھے پھردا رہندا، ایہنوں ددھ شدھ پا دئی دا۔ اج وی پا دے۔ آ ارے، میں تازہ فیڈر بھریا۔ فیر آپ بھکھا رہ جائیں گا۔ اپنا ڈھگ کتے، اک منٹ میری گل سن۔ زیادہ بکواس نہیں کرنی، مینوں ایہہ دس وی ہے کون اے؟ آ نانا تے دادا نہیں مرے؟ آہو۔ ایہہ کھل لین آئی اے۔ میں اس کی جان ہوں۔ لعنتیا، نانا دادا بچ گئے نیں۔ اچھا جی۔ ہاں، اوہناں دے تھلے انگیٹھیاں رکھیاں چار چار۔ شکر اے، شکر اے، شکر اے۔ اوہ انگیٹھیاں تھوڑا جیہا چار رکھیاں۔ سائیڈ تے رکھنا سی کہ جہاز نوں اگ نہ پے جائے۔ نہیں، اوہ اینی کو ہیٹ مل گئی اے، ہن جہاز تیار کھلوتا اے۔ کیسی ہیں آپ؟ ایہہ میری جان اے۔ اچھا، جان ہے تیری؟ شادی۔ مجھے جانتی ہیں آپ؟ نہیں۔ تیری لسی مشہور اے۔ وی تینوں کداں جاندی اے؟ اوئے کرامت خاں، میرا ناں فٹے منہ۔ کی توں چنیاں دی ریڑھی لانا ایں؟ دس۔ ہاں، چنیاں دی ریڑھی لانا۔ یا کدو دی؟ یار، تسیں نہ کہنا، مہربانی، تسیں نہ کہنا۔ زیادہ گل نہیں کرنی۔ نہیں، نہیں، اوہ تسیں نہیں، مہربانی۔ کوئی بندہ نہ تہاڈے چوں کہوے۔ ہاں۔ یار، میں ہتھ جوڑ رہیا تہاڈے اگے، بھائی جان۔ او یار، کسے دی گل نوں سمجھی دا، سیانا بندہ، ہتھ جوڑ رہیا۔ کہی جاؤ، کہی جاؤ، تہاڈا کوئی قصور نہیں، روکن والا ہی حرام دا اے۔ اور توں بیٹے گھرے آؤنا نا کدو لین واسطے، میں تیرے ہتھ چ کریلا پھڑا دینا۔ ہائے، تے اوہنوں غصہ چڑھنا، اوہنے تیری ریڑھی چ بانہہ دے دینی۔ اوئے! اچھا، مزہ بھلا کی آؤندا؟ جی۔ ایہہ جدوں کڑیاں انج انج کردیاں نیں نا، انج انج۔ ہیں؟ آہ دیکھ لا بھائی، میرے ول غور نال ویکھی جان ڈئے۔ اوہ ترسے ہوندے، اوہ تے ایویں تے نہیں نا اگے دیاں ٹکٹاں لیندے۔ صحیح، صحیح۔ اور جدوں انج کردیاں نیں نا، منڈے کھنڈے تے برداشت کر لیندے نیں۔ جیہڑے وچ سیانی عمر دے آئے ہوندے، اک دم ہی دل چھڈ دیندے آ۔ حنیف، گھر چلیے، کم وسوں باہر ہوندا جا رہیا۔ اور ویسے وی سوہنا پیس اے، ہیں؟ اوہ کہندے، "حنیف، گھر چلیے، کم وسوں باہر ہو گیا۔" فیر ایہو جیہے وچوں کہن ڈیا، "بھاجی، اسیں وی تاں گھر ہی لجانا، اسیں تہانوں کیہڑا ایتھے تھوڑا پا دینا۔" بے وقوفو، ایتھے آیا گیا دی قدر کریا کرو۔ کیوں جی؟ ایہہ جنے وی آؤندے، ایہناں دی سب دی عزت کریا، اور خاص طور تے اوہ آخری لائن والے نیں نا جیہڑے، ہاں جی، ہاں جی۔ ایہناں دی بہتی قدر کریا کرو۔ وجہ جی؟ او بھائی، اوہ دور بیٹھ کے ویکھدے نیں، ساڈی ذات لئی آؤندے تاں ہے نا، اوہناں دی مہربانی، اوہناں دی قدر کریا کرو۔ اور ایہہ جیہڑے سینٹر والے آ، ہاں جی، ہاں جی۔ ایہہ تن تن چار چار جنے گروپاں دی شکل چ آؤندے آ۔ ہاں، ہاں۔ تے ٹکٹاں اک بندے نے لئیاں ہوندیاں۔ کیوں بھاجی؟ اور ساڈے پنجابیاں دی خوبی بھلا کی اے؟ بے عزتی محسوس نہیں کردے۔ آپ کہن ڈئے ہوندے نیں، "ایہنے لئیاں، ایہنے، ایہنے، ایہنے۔" اور جیہنے ٹکٹاں لئیاں ہوندیاں، غریب انج بیٹھا ہوندا جیویں فوتگی تے آیا اے۔ اوہنوں ایہہ وی کہہ دے نا کڑی آئی اے، تاں کہندا، "نہیں، خسرا ہیگا یار۔" اوہدے پیسے ہی اینے لگ گئے آ۔ اوہنوں ٹینشن بھلا کیوں ہوندی اے؟ اوہنوں ایہہ وی فکر ہوندی نا وی ڈرامے توں بعد ایہناں نوں روٹی وی کھواؤنی اے۔ اور جدوں روٹی کھانی ہوندی اے نا، جیہدے پیسے لگنے ہوندے، اوہ ایویں کہن ڈیا ہوندا، "او یار، تینوں کیہنے کہیا چھ رہتے لے آ یار، لے جا، میں نہیں کھانی۔" ایس وڈیاں ٹکٹاں والے، مہنگیاں ٹکٹاں والے، ایہناں دی کیا بات اے، کوئی گل نہیں کردے۔ اچھا جی۔ ایہہ صرف نال دے نوں کہن ڈئے ہوندے نیں، "بس ایہہ پتہ کر بچی رہندی کتھے اے۔" ایہو جیہا پچھلی لائن چ بیٹھا کہن ڈیا ہوندا، "میری وڈی بچی اے جی۔" ایہنوں جلدی جلدی بھیج ایتھوں۔ چل توں جا، کم کر اپنا جا کے۔ ارے پاگل جیہا بندہ ایویں۔ بھین مار دتی ایہنے میری۔ گانا سنائیں ایک اچھا سا۔ تینوں؟ مینوں۔ سوہنیے۔ پیارا سا گانا۔ 1000 گانا سناواں؟ اک۔ 1000۔ ٹھیک ہے۔ لا وی ٹھیکا۔ نی میں خواباں وچ ویکھیا تینوں، نی میں خواباں وچ ویکھیا تینوں، سہرا بنھ کے۔ چھڈ نہ جاویں، جان میری نوں روگ نہ لاویں، ویکھیں مینوں چھڈ نہ جاویں، چھڈ جاویں نہ توں نین ملا کے، میں جند تیرے ناویں لائی، میں خواباں وچ ویکھیا تینوں۔ واہ جی واہ۔ بہت ہی پیارا سانگ ہے جان، بہت پیارا سانگ ہے۔ میں تو ایسے ہی سانگ گاتا ہوں۔ جب بھی ہوتا ہے نا، یہ بہت پیارا سانگ ہوتا ہے میرے پاس۔ تو جان، وہ ہنس رہے ہیں۔ تو وہ ہنسنے کے لیے آئے ہیں، اور کوئی یہاں اس نے بینڈ پیش کرنی ہے؟ اور ہنسنے دو ان کو۔ آپ نا، ہم جائے وقوع پہ چلتے ہیں۔ چلیے۔ توں ٹھہر کے۔ ہائے، برباد ہو گئے۔ ہن تے طلاق پکی اے۔ ایہہ ویچ کے کوئی موبائل ہی لے لے۔ اوہ نہیں وکے گا، توں وکیں گا ہن۔ وکیں گا۔ ادھر آ پنکی۔ ہاں، کی اے؟ پنکی، میری گل سن۔ او میں تینوں کہیا سی کہ ایہنوں ویچن والا کی کیتا ای؟ بندیاں دا انتظام کیتا ای؟ بس ایہدے چاندی دے ورق سدھے کرو، ویکھو وکدا۔ لے کے آؤ۔ لے کے آؤ، کرسی لیاؤ۔ ایہہ وکیا سمجھو ہن۔ جا، جا بھرا میری، ایہہ لے کے آ جے لیانا توں۔ پتا نہیں کیہڑی شے کھاندا، کوئی وی نہیں چھڈن ڈیا کسے نوں۔ کوئی گل نہیں، کوئی گل۔ ایہہ وکیا لیو ہن۔ ایہہ میں تہانوں دسدا جے، ہڈی توں بغیر 700 روپے کلو وکنا جے۔ اندروں کنڈا پھڑو، کنڈا پھڑو۔ ایہنوں تول کے ویچنا، نالے ایہدا وزن دا پتا کریے کنا کو وزن اے۔ بندے وی میں وڈے لیاندے آ جیہڑے گڈیاں لیندے دیندے آ۔ اچھا، ہاں، بھاویں بندے پیسے زیادہ دین گے۔ بہت آ۔ لیا، لیا۔ اے بھا مختار۔ ہاں وی، کاہدے لئی بلایا مینوں؟ السلام علیکم، کی حال اے تیرا؟ ٹھیک اے؟ وعلیکم۔ سودا کتھے، سودا؟ آہ سودا ای آ۔ اوئے ایڈا سوہنا سودا، ایڈا چٹا سودا۔ اوئے میں ایتھے آ کے قدر ہوئی نا تہانوں۔ نہیں، نہیں۔ جو وی آ۔ اوئے آہ سودا وا۔ پرے پرے ہو جاؤ، اگلیاں کہنا کیویں سودے نال جڑے پئے۔ اچھا، توں ہے وی اونج دا ای۔ ہاں۔ اوئے ادھر آ یار، میں ساری زندگی گڈیاں کاراں خریدیاں، توں بندہ ویچن آ گیا یار۔ ایہہ گڈی نالوں بہتا چلدا وا۔ گڈی چ تیل پیندا، ایہنوں لگدا وا۔ تیرے کہن تے خرید لینا وا، ویکھ لینے آں۔ سوری بھا جان۔ کیوں، کی اے؟ ایہہ نہیں وکنا۔ کی ہویا؟ اوہ ماڈل پرانا بھراوا۔ او کوئی نہیں، تسی فیملی واسطے لے جانا، کی ہویا؟ او یار، سودا اگوں بولن ڈیا۔ سودا اگوں ای بولدا ہوندا، بانو واسطے لے جاؤ بھا جی۔ توں تے ہانو ہو گیا ہن۔ پرانا ماڈل آ ویرے، بھاری چدر لگی آ، گھردیاں نوں وی سکون ہوؤ۔ بھاری چدر لگی، دادی دے سر تے وی دے دے۔ میں کہہ رہیا بدتمیزی ہو رہی اے، میں گڈیاں دھیان نال ویکھ۔ اوتھوں فیر ویکھی جا رہے آں۔ سوری بھائی جان۔ ہن کی ہویا؟ ایہدے حصے دا کم ہون والا۔ تدے ای بچہ نہیں ہو رہیا۔ بھائی جان، میں اپنے حصے دا کم کر دینا، باقی ہن اللہ وارث اے۔ ایہہ ساڈا بہنوئی نہ نا ہوندا، ایہدے حصے نال میں اپنا ماڑا جیہا حصہ لا دینا سی۔ ایہنوں نا تسی دو حصیاں چ تقسیم کر کے ویچ دیو، اونج نہیں وکنا، میں تہانوں کہن ڈیا۔ چیک کر صحیح طرح۔ ہاں، ہجے وی من لو۔ سوری بھائی جان۔ کی ہویا؟ ایہدا گیئر لیور کمزور آ۔ چل، چل ہن خرید، کتی دی نسل دیا، خرید ایہنوں۔ ہاں جی۔ چل خرید، چل توں وی ویکھ، چل۔ دوویں خریدو وی کوئی، جلدی کرو، 1 منٹ تے بلاؤ، چلو۔ اوہدا گیئر ای خراب آ نا۔ توں گیئر میرا لے لئیں، خرید ایہنوں۔ بھائی جان، گیئر ایہدا صحیح آ، پہلے دوجے گیئر چ تنگ کردا وا، مڑ کے تیجے چ بھجیا جاندا۔ کھڑے ہو نا۔ گھمنا تھوڑے جیہے۔ سوری بھائی جان، ایہہ نہیں وکنا۔ ہن کی ہویا؟ اوئے، ایہدی ڈگی پاٹی گئی اے۔ او ڈگی ٹھیک اے، میں راتیں سامان رکھتا سی، اوہ نظر آ رہیا بھا جی۔ اوہ تے کافی پرس پیا پچھے تے ڈگی دے وچ، میں سمجھ نہیں آ رہی۔ پرس کھاؤ اے۔ نہیں، نہیں، ایہہ نہیں، ایہہ نہیں۔ نہیں، سوری بھائی جان، ایہہ نہیں وکنا۔ کی ہویا؟ ایہدا ریڈی ایٹر چوندا یار۔ تھلے بھانڈا رکھ لئیں۔ کی شکنجوی چون ڈئی آ، بھانڈا رکھ لے۔ بھائی جان، تھلے خشک پئی آ زمین، کتھے چوندا؟ کسے ہور نوں بلاؤ بھا جی۔ صرف 750 روپیہ تیرا داں گا۔ نہ یار، بھیناں واسطے چیز لے کے جانی، بندہ کوئی جیہڑی سستی لے کے جائے گا۔ بھیناں واسطے کتھوں لے کے چلا اوئے؟ توں پہلی وار لے کے جانی سالیا، غصہ کرن گے۔ 750 روپیہ ای، اوہ وی تیرے منہ۔ فیملی واسطے ذرا چار پیسے لا دئی دے ہوندے نیں۔ آ بندیاں دے کر کے گھبرایا نا وچوں، تے توں امی واسطے وی لے کے جان اوتھے رہندے آ۔ ادھر آ۔ اچھا نہیں۔ بلا اوہنوں، دوجے نوں بلا۔ دوسرا جیہڑا کچہری بازار چ موبائل ویچدا وا۔ اوہنوں بلا یار، موبائلاں دا صحیح ہوندے، اوہ صحیح ہوندے۔ چلو ٹھیک اے۔ ساڈے توں ودھ کے کسے نے نہیں لانا ریٹ۔ ویکھ لینے۔ وے اصغر۔ السلام علیکم۔ والسلام، خلیل الرحمان قمر صاحب۔ اوہنوں تے آپ آخری نمبر دی عینک لگی۔ بس۔ ہاں بھئی، کاہدے لئی بلایا؟ ایہہ لینا توں؟ آہ لینا؟ آہو۔ ایہدا ڈبہ سامان ہے؟ بھائی جان، ڈبہ سامان ایہدا کوئی نہیں، کلی کیٹی آ۔ ایہہ بھائی جان، ایہہ کھلا تے نہیں؟ نہیں جی، اسیں چیک نہیں کیتا، باجی نوں پچھ لو جی۔ بھائی جان، پچھوں نہ کسے نے کھولیا ہووے، ساڈے کول اسیں نہیں کھلن دتا۔ پچھوں تیرا پیو کھلا ہو جائے، چلیا۔ پچھوں کون کھلا ہوندا؟ نہیں، پچھوں کتے جتھوں آیا بھائی جان، اوتھے کتے۔ نال ماما گل کھول کے کر۔ اچھا، مینوں ایہہ دسو کہ چارجر بریک پن دا لگدا یا موٹی پن والا؟ سر، موٹی والا لگدا، بریک والے تاں ناراض ہو جاندا وا۔ موٹی پن والا لگدا جی۔ اچھا جی۔ ایہہ نا تہاڈے نال جائے گا۔ ایہہ کیوں؟ بھائی جان، بریک پن والا لا کے نا چارجر ایہنوں پھڑاؤنا پیندا وا۔ اچھا۔ کیونکہ باہر نکلی جاندا وا۔ تسیں انج کرنا، چارجر فٹ کر کے وچ تیلیاں لا دینا۔ اچھا بھائی جان، مینوں ایہہ دسو کہ بیسمنٹ چ سگنل چک لیندا؟ تسیں بھیناں بچاؤنیاں، تہاڈیاں وی چک لینیاں ایہنے۔ لیکن پہلے وکھانیاں پینیاں مینوں۔ اوہ نہیں، اوہ نہیں بھائی، اوہ نہیں۔ اچھا، مینوں ایہہ دسو، ایہہ وارنٹی کلیم تے نہیں ہویا؟ نہیں، نہیں، ایہہ بالکل پرفیکٹ ہے جناب، بالکل کوئی مسئلہ نہیں ہیگا ایہنوں۔ اچھا۔ پیسے پورے دتے نیں ایہدے۔ اچھا جی۔ کوئی جھریٹاں نہیں پئیاں۔ اوئے ہوئے ہوئے۔ نہیں تے بھائی شلوار لاہ کے وکھاؤ ذرا، کوئی جھریٹاں پئیاں ہون۔ اے شلوار لاہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ سامان پورا؟ سامان پہلے اپنی باجی نوں پچھ لیو۔ سامان پورا۔ ایویں نہ حامی بھریو، میں تینوں دس دتا جی۔ بہنا، بہنا، بہنا۔ اوہدے کول پچھ۔ سامان سارا ٹھیک ہے اپنا؟ آ بھائی جان، تھوڑا جیہا پاسا لینا۔ کیوں؟ نال بہنا جی۔ ایہہ بھائی جان، ایہناں دی بیٹری پھلی آ۔ اوہ تھک بہت لگا نا جی۔ ہر بندے نوں تھک لگنا چاہیدا۔ تسیں ایداں کرو، ایہناں دی بیٹری نوں ماڑی جیہی زبان لا کے دیکھ لو وی ارتھ ہیگا کہ نہیں ہیگا۔ بندا تہاڈا بندا بھائی۔ ایہہ کمپنی کیہڑی ہے جناب، کمپنی؟ ایہنوں میں کہیا اوتھے اپنا برج خلیفہ دی دکان پا دیو۔ ایہہ تھک فیر پنجاب والی سائیڈ دا لگا وا۔ پشاور والی سائیڈ دا لگدا تے چکر آؤنے سی، اوہناں دا تھک وی نسوار والا وا۔ آہ تے جیہڑا پنجاب والا ہوندا، ایہہ چ دھاگے لگے ہوندے۔ سالیا، ساری زندگی تیری اوہناں نے نسوار قمیض خراب کیتی۔ اچھا، انج کرو بھاجی، وکرولا کمپنی ہے، چھڈو اس گل نوں۔ او تسیں 50 لکھ، باجی، 50 لکھ۔ میری گل سنو، ایہناں کول ریٹ صحیح نہیں لگ رہیا، 50 لکھ توں شروع۔ 50 لکھ اک۔ 50 لکھ؟ 50 لکھ دو۔ کی ہو رہیا؟ 50 لکھ، بولی لگ رہی ہے، 50 لکھ، 50 لکھ۔ 50 لکھ، 50 لکھ، 50 لکھ، لے جاؤ، اکو ای رہ گیا، 50 لکھ، اکو ای رہ گیا۔ 400 جے، 400 جے، 50 لکھ۔ جی۔ 750۔ شوگر والے۔ میڈم، تسیں ہن جاؤ۔ ایہہ گھر تاں خرید لتا ہے۔ ہیں؟ ہاں جی، ایہناں دے میں 1.5 کروڑ دیواں گی۔ ایہدا 1.5 کروڑ؟ اوہ تہاڈی بھین ایڈا مہنگا ویرے، اوہ تہاڈی ہے ویرے۔ او ویرے، کیا بات ہے تیری، آیا، آیا، آیا۔ میں چیک کردا، میلاں مولاں لاہ تیاں۔ اچھا، پوری گل تاں سن لو۔ چیک کر لو، کوئی چچڑ نہیں لگا، ویکھو، ویکھو، ویکھو۔ میں تہاڈے چچڑاں تے مارنا۔ دیکھو تسیں آؤ، کوئی مسئلہ نہیں۔ چچڑ صاف کرتے ہیں نا۔ جی، جی، کردے نیں۔ 1.5 کروڑ روپے دے لے جاؤ، لے جاؤ۔ 50 لکھ روپے ہور دیواں گی۔ اوہ کیوں؟ اوہ اس لئی کیونکہ تسیں کوئی کلیم نہیں کرو گے، ایہنوں کوئی جگت نہیں مارو گے، ایہدے نال بدتمیزی نہیں کرو گے، اس وجہ توں۔ تسیں ٹینشن نہ لو، 50 لکھ ودھ ہو گئے نا۔ ہاں جی۔ اسیں کاہتوں ایہناں نوں گالاں گولاں کڈھنیاں؟ تسیں کوئی حرکت کیتی، فیر 2 کروڑ نہ 2 کروڑ واپس دینا پئے گا۔ مثلاً کوئی ایہنے ایہدی گل دا جواب دتا یا ایہنوں ذلیل کیتا، گال کڈھی، تے 2 کروڑ نہ 2 کروڑ۔ یا واپسی دا کلیم کیتا۔ احسان کرو۔ کوئی ٹینشن کوئی نہیں، ٹھیک ہے جی، سانوں منظور آ، تسیں کرو سائن۔ بھائی جان، ایہہ ویکھو، ہیلو، ہیلو میڈم۔ ہیلو جی۔ انگوٹھا ملاؤ۔ ہیلو جی۔ ہیلو، مین پراپرٹی۔ ہیلو، پھڑو۔ پن سیاہی سکی سی، تھک دیو۔ بھائی جان، تسیں انگوٹھے لاؤنے، تسیں نال سکینر وی لا تا۔ انگوٹھے اوتھے لا کے لا دینے۔ پرے ہویو، پرے ہویو، پرے ہویو، سائن آؤن ڈیا، پرے ہویو۔ آ پرے ہو جا، فیر توں سائن دے تھلے آئیں گا، فیر چنگا رہیں گا؟ پرے ہو جا، پرے ہو جا، ایداں تے کر کوئی نہیں سکدا پتر۔ چلو بھائی، تسیں وی کرو۔ اوہناں دی وی کراؤ۔ ایہہ سائن تہاڈے ابا جی دی ای سی جی ہوئی ہے۔ بہنا، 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 کچھ لکھ دو بہنا۔ ہلو، لیاؤ جی، لیاؤ، تسیں وی کرو سائن جی۔ کاہدے؟ سائن کرو نا، اسیں واپس نہیں کرنا، خراب نکلا ہے، کوئی مسئلہ پرابلم ہووے۔ بالکل، بالکل ٹھیک ہے نا جی؟ جی، ہاں جی۔ ایہہ پیسے دیو سانوں۔ ہاں، 2 کروڑ۔ مہربانی، ایہہ تہاڈا ہے جی۔ پیسے، ہلو بھاجی۔ پیسے، بہنا۔ لو جی، ہن میں تہاڈا ہو گیا۔ ہاں جی، میرے ہو گئے۔ اج توں بعد ایہہ میرے تے کوئی کلیم نہیں کر سکدے۔ کوئی کلیم نہیں کر سکدے، کوئی بدتمیزی نہیں کر سکدے۔ بدتمیزی نہیں کر سکدے۔ اگر کیتی تے پیسے ڈبل واپس۔ 4 کروڑ دینا پئے گا۔ جی۔ الا بے غیرتو۔ آ گندی نسل دیو۔ بڑے کتے دیو پترو، تھلے بڑو۔ تھلے بڑو بے غیرتو۔ آ چنگڑاں دیو منڈیو۔ بھین دیاں شلواراں سنگھ کے ٹُن ہون آلیو۔ پیسے دتے بھائی، کوئی نہیں۔ آ بے غیرتا، اصلی کتیا، خالص کنجرا، ایہہ وی نہیں سی لکھیا۔ اوئے قوالاں دیا حرام بچیا۔ مینوں کچیچیاں بہنا، بہنا، بہنا۔ بہنا، مینوں 500 روپیہ دے، میں دو تاں گالاں کڈھ لواں۔ جی۔ شوگر تیری ہائی اے؟ ایس ٹائم فل ہائی۔ ایہناں تے کھلو کے تھک۔ اوئے، چل تیری بھین نوں سالیا۔ اوہدا تے حق بندا، تینوں میں ٹوٹے نہ کر دیاں کدے۔ چلو جانو، چلیے۔ چلو۔ آ باجی، ہور بندہ لبھیے۔ بس ٹھیک آ۔ ہور بندہ لبھیے، آ جاؤ۔